سویرے روزہ رکھ چلو باقی مہینہ لوڑ ہی کو نہیں. انا للہ یہ کوئی وجود نہیں. ایک مولوی صاحب کہندے نے جی اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیے. ایک حدیث آئی ہے جڑی علامہ البانی نے تمام ترک دے لحاظ نہ یہ حدیث پیش کی تھی کہ یعنی ہر لحاظ نہ دی سند بھی ٹھیک ہے, یہ دی سند بھی آمینہ دے لال تک پہنچ دی ہے. وہ کی ہے ان اللہ یطلع علی عبادہ فی لیلۃ النصف من شعبان فیغفر للمؤمنین ویملی للکافرین ویدعو اہل الحقد بحقدہم حتی یدعوہ. شعبان دے اندر اللہ پاک آسمان تو زمین دے اتے نظر پاندے نے اپنے بندیاں دے اندر نصف شعبان دے اندر اور اپنے بندیاں نو معاف کر دیندے نے, اونا دے گناہ معاف کر دیندے نے. توجہ ادھر اللہ کہندے نے جڑا کافر ہے مشرک ہے اللہ شرک کرن والے نو معاف نہیں کردا, تے دوجے نمبر تے قطع تلقی کرن والے نو رب معاف نہیں کردے. کئی بندے رشتہ داری جوڑ دے نہیں توڑ دے, انہاں دا مطمع نظر ہوندا ہے کہ ساڈے کو مال بڑا آ گیا ہے تے انہیں بھی آنا تے میرے کو پیسے منگنے نے. جنہیں دل چکینہ ہوتا ہے بغض ہوتا ہے اللہ اس بندے نو معاف نہیں کرتے, مشرک نو معاف نہیں کرتے. اگے آئیے بعد ساڈے علماء یہ بیان کرتے نے بڑیاں بڑیاں موضوع تے من گڑت روایات آندے نے جی نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آپ نے جا کے دعا کی تھی تے شبان دی 15 رات سی. یہ عموماً کیا جانتا ہے حدیث پڑھ کے سنائی جاندی ہے لوکاں دے سامنے پیش کیتی جاندی ہے کہ نبی علیہ السلام گئے 15 شعبان نو گئے تے جب نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آقا علیہ السلام دی حدیث سن لو ہونے دے پیش نظر جڑی صحیح حدیث ہے. یہ حدیث شعبان تے لفظ اس حدیث چ کوئی نہیں, اے ضعیف اور موضوع حدیث. صحیح حدیث مسلم دے اندر ہے. او دیا راوی کون نے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. یہ مولویاں نے کولوں کڑی ہے اور شبان دے لفظ کولوں وچ ٹھوکے. یہ حدیث بالکل موضوع من گڑت تے جی یہ شبان دے مہینے چاکا نے جا کے ویکھو جی دعا کیتی 15ویں رات نو بقیع دے قبرستان. یہ الفاظ کوئی نہیں. صحیح حدیث کی ہے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے حجرے تشریف فرمانے تے میں بھی بستر لیا چادر لئیے تے میں بھی ستیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی لیٹے نے تے ویکھیا عائشہ سو گئی ہے تے اماں فرماندیاں نے میں ستی نہیں, میں ستی نہیں. آقا نے سمجھیا کہ عائشہ نبی نو علم غیب سی نا تائیں نہ سمجھیا کہ سو گئی, بول دے نہیں. تے آقا فرماندے نے عائشہ سو گئی ہے لیکن اماں فرماندیاں نے میں ستی نہیں. اللہ دے رسول آستہ آستہ اٹھ دے نے تے اپنی جتی پاندے نے اللہ اللہ, بلکہ کدی سوندا ہے نبی علیہ السلام اٹھے اللہ اللہ آستہ آستہ جوتا پہنے ہیں تے آستہ آستہ نکلے باہر تے باہر اگے جبریل کھڑا ہے. جبریل آندا ہے محبوب جی. آقا علیہ السلام اٹھے تے نکلے قبرستان بقیع دے قبرستان دی طرف. اماں جی فرماندیاں نے میں بھی اپنا برخا اوڑھنیاں چادر اوڑھنیاں تے نبی علیہ السلام نکلے تے میں بھی نہ پیچھے پیچھے آستا دبے دبے پیری میں بھی مگر اماں جی عائشہ نو اے سی کہ ایس ٹائم کی تے آقا دوسری بیوی دے گھر گئے, لیکن آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام اگے تے اماں عائشہ پیچھے آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے
بڑی لمبی دعا کیتی ہے بقی دے قبرستان والیاں واسطے تے آقا واپس ہوئے اما جی فرماندیاں نے میں بھی واپس ہونی ہاں آقا چلے میں بھی پیدل اگے اگے چلنی ہاں بھائی آقا تھوڑے جے تیز ہوئے تے میں بھی تیز ہونی ہاں نبی علیہ السلام تھوڑے جے دوڑن لگ پہ تے میں بھی دوڑن لگ پہنی ہاں تے میں دوڑ دی آ کے اپنی چار پائی تے لیٹ جانی ہاں تے میرا سانس پھلیا تے جگہ دے پیر بھی اتو آ جاندے نے آندے نے عائشہ بقی دے قبرستان چ میں گیا سا تے ساتھ تینوں چڑھے اللہ بقی دے قبرستان چ میں گیا تے ساتھ تے 10 عائشہ میرے مگر گئی سے تے اما جی عائشہ چپ نے تے مسلم دی حدیث دے الفاظ نے عائشہ چھتی دس دے نہیں تے مینوں آسمان تو رب دس دے گا ہائے ہائے عائشہ چھتی دس دے نہیں تے اللہ منو خبر دے دے گا لتخبرینی اولا یخبرنی اللطیف الخبیر منو او دس دے دا جڑا کائنات دیاں بریک بینیاں بھی جاندا ہے منو او دس دے گا اما جی فرماندیاں نے محبوب جی گل اے نے تیرے گمان دے اندر آیا عائشہ اظننت ان یحیف اللہ علیک ورسولہ تیرے ذہن چاہیا اللہ تو دا رسول تیرے تے ظلم کرے گا تیرے ذہن چاہیا کہ میں تینوں چھڈ کے میں اور کسے بیوی دے گھر چل تینوں ہے کہ اللہ تو دا رسول تیرے تے ظلم کر سکدا آقا فرماندے نے سن میں کیوں بقی دے قبرستان چ گیا وا فإن جبریل اتانی ہی نہ رأیت فنادانی فاخفاه منك فاحببته فاخفيته منك ولم يدخل عليك وقد وسعت ثيابك وظننت ان قد ركبت فكرهت ان اوقظك اتيت آقا فرماندے نے عائشہ میرے کو جبریل آیا سی تے جبریل باز دروازے تے ہی کھڑا رہا ہے تے اندر میں پوچھیا جبریل تو کیوں نہیں آوندا فرمایا عائشہ دے سر تے چادر کوئی نہیں میں اس واسطے اندر آونا ہی نہیں ایسا بے پردے سونیا عائشہ دے سر تے چادر نہیں دوپٹہ نہیں اما جی عائشہ جیڑیاں نے اوویں ستیاں نے جویں عام رات نو بندہ اپنے لباس چ سوندا ہے تے جبریل آندے نے سونیا میری غیرت نہیں گوارا کر دی کہ میں اندر داخل ہوواں اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کٹنا بکواس کرنا میری ماں عائشہ تے الزام لانا امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا میں تیرے نو تے میرا جبریل چنگا ہے فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا تو کیوں نہیں کردا جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے وہ دے حرام دے ہون چ بھی شادی ماں عائشہ دے امت سے بڑے بڑے احسان نے اے جڑا تیمم کرنے سبب میری ماں عائشہ بڑی بول دے نہیں سورہ نور پڑھو جڑا کسے تے الزام لاندا ہے وہ دی اتنی سزا ہے زانی دی اتنی سزا ہے اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے سبب میری ماں عائشہ بنی ہے تے ماں عائشہ دی گو چاکا نے سر رکھے ہے ہار کو آج کی ہے صبح دی نماز جان دئی ہے سارے صحابہ ابو بکر کو آئے ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان ابو بکر نے آن کے نا اما عائشہ نے پکھی چسنا ہوج ماری جدو ہوج ماری عرش دے رب نو جلال آ گیا فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو ہوج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی اللہ نے آسمان کو تیمم دیا تیمم آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی ہوئی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندا ہے اللہ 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 حق اللہ تے اما جی فرماندیاں نے
فرمایا عائشہ جبریل آیا سی انہیں منو ہولی جی آکھیا کہ بقیع دے قبرستان چ جاؤ اللہ دے نے انہاں واسطے دعا کرو تے میں تینوں بھی اٹھانا مناسب نہیں سمجھیا تے میں بھی ہولی جی جبریل دے کہن تے باہر نکلیا واں تے جدوں تو جا رہی سیں تے میں تیرے اگے اگے عائشہ تو پیچھے پیچھے جانی سے پئی تے میں تے بقیع دے قبرستان دے اندر گیا تے رب دے کہن تے گیا اپنی مرضی نہ نہیں گیا تے اماں جی فرماندیاں نے سونیا اگر میں دعا کرنی ہوئے تو میں کی کہاں فرمایا عائشہ تو کریا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وإنا انشاء اللہ بکم للاحقون اے بقیع والے ہو اللہ مومنین اور مسلمین اللہ تھوڑے تے رحم کرے پہلے آتے بھی پچھوڑ والے آتے بھی اللہ اللہ اور انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے اسی بھی اے بھی ایتھے آن والے ہیں ہلاک ہون والے ہیں ہن اس روایت دا تعلق 15 شبان نہ نہیں اے عام حالات عام رات دا واقعہ اگے آئیے ٹائم بھی جو مخصوص ہی ہوتا ہے اللہ تعالیٰ سانو قرآن و سنت نو سمجھ کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے آگے ساریاں موضوع روایات نے جنہ دا اسلام نہ تعلق نہیں اللہ تعالیٰ اے من گڑت روایات تو بچن دی توفیق عطا فرمائے بعد مولوی آندے نے کہ اے جڑی آیت انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم فرمایا لوگو یہ جڑی مبارک رات تمام محدثین لکھ دینے اے دے تو مراد لیلۃ القدر ہے بعد مولویاں نے دیکھو جی 15 شبان نو اللہ تو جھانکدا ہے تے آندا میرے بندے آؤ بھائی میرے کو جو منگنا ہے منگو یہ بھی کہتے ہیں اب آج میں کبھی یہ ایک رات دا واقعہ نہیں ہے تے ہر رات ہی اللہ آسمان دنیا تے ہوندا ہے آسمان دنیا تے اللہ ان کے آندے نے کوئی ہے میرے کو رزق منگن والا کوئی ہے میرے کو گناہاں دی بخشش منگن والا کوئی ہے میرے کو گناہاں تو تائب ہون والا کوئی ہے میرے کو اولاد منگن والا بول دے نہیں تے جڑے اللہ والے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون جڑے رب والے نے میں تھوڑا دسیا سی نا کہ 5 نمازاں واسطے مؤذن بلاندا ہے تے تہجد دی نماز واسطے رب خود بلاندا ہے تہجد دی نماز واسطے اللہ کھول بلاندے نے تے جڑے اللہ والے نے نرم تے گرم بستر چھڑ دیندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یقولون ربنا آمنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اور سرید وقت اٹھ کے روز نے گناہاں دیا معافیاں منگیا کرو روز اپنے رب نو کیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں پھر کہہ دیو اور تیرا اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو
دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے اللہ تیرے در تے آئے اے تیرے بندیاں دے بندے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو ربا آن ڈگے در تیرے تے کدے در تے بولے آجے اللہ سانو اپنے جو گئی رکھی اللہ سانو پیشانی نہیں چاہی دی جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دے در تے جھکے سانو زبان نہیں چاہی دی جنہیں تیرے تو علاوہ کسے غیرہ دے گن گائے اللہ ہاتھ نہیں چاہی دے جنہیں تیرے تو علاوہ غیر دے سامنے اٹھن وہ قدم نہیں چاہی دے جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دی تیری تے در کے چل کے جا کیونکہ قدم تو بنائے نے پیر تو ہاتھ تو بنائے نے پیشانی تو بنائی ہے زبان تو دیتی ہے اے آزاد تیرے رستے چی چنگے لگتے نے غیر اللہ دے رستے چی چنگے نہیں لگتے تے میرے بھائی جیڑی رب نے تیرے میرے جسم تے نعمتاں دا چھٹا پاچھنی ہے اے نہ جو کوئی چیز ضائع ہو جائے تے نہ نبی دی دکانوں لبڑیاں نہ ولی دی دکانوں لبڑیاں آنکھ ضائع ہو گئی امریکہ جو پوا کے آیا ہے میں نظر آتا ہے نہیں جی وہ تو پتھر نہیں پئی ہے 26 لاکھ لگ گیا ہے میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں ہونا جنہیں سارا کچھ پہنچ ہی دے چھڑے اللہ اللہ ربا آن ڈگے در تیرے تے رکھ آسان فضل گمیرے تے اللہ سختی نہ کری میرے تے اللہ سختی نہ کری میرے تے جا بخش تے فرما دے تو اللہ تیرے درجیا لاؤریو اللہ تیرے درجیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں اللہ تیرے درجیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹری ڈھول نہیں می رحمت والا پا دے تو وآخر دعوانا سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار